الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا مثال له ولا ضد له ولا ند له سرمدي أزلي لا أول له ولا آخر له ونشهد أن سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ورؤوفنا ورحيمنا ووكيلنا وكفيلنا وغوثنا ومغيثنا وغياثنا الذي دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن وأدخلنا الجنة بالقرآن ونجنا من النار بالقرآن العظيم ثم قال الله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا محبوب رب العالمين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحمين يا أقرب الحلق مالي من ألوذ به سواك عند حلول الحادث
العمم یا رب صل وسلم دائما ابدا علی نبیک خیر الخلق کلہم اللہ جل جلالہ وعم والہ واتم برہانہ وَأَعْظَمَ شَانُهُ وَلَا إِلَٰهَ غَيْرُهُ دی حمد و ثنا تعریف و توصیف کے بعد حضور سرور کائنات زینت بزم کائنات ہادی سبل ختم الرسل مولا کل جناب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام پڑھن تو بعد حاضرین محترم قرآن مجید فرقان حمید دی جو آیت کریمہ تلاوت کیتی ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ میرے مالک نے اس کے 3 حصے فرمائے۔ سب تو پہلے اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی 3 عظمتاں نو بیان فرمایا۔ سرکار دا شاہد ہونا، سرکار دا مبشر ہونا، آپ دا نذیر ہونا۔ شاہد گواہ نو کہندے جو موقع دے اتے موجود ہوئے اور گواہی دے۔ میرے رب نے اپنے محبوب نو شاہد فرمایا۔ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ سرکار دے شاہد ہوں تے ایک بات لکھ دیں کہ شاہدن علی امتک، کہ آپ اپنی امت دے بھی گواہن، اور پہلے انبیاء جنہاں نے اپنی امتاں دے اندر رب دی وحدانیت دا پیغام پہنچایا، لیکن بہت سارے لوگاں نے انہاں دے پیغام دے اتے لبیک نہیں آکھیا، انکار کیتا۔ قیامت والے دن وہ لوگ رب دی بارگاہ دے اندر سوال کرسن، یا اللہ ساڈے کول کوئی نبی نہیں آیا، کسے تیرے نبی نے ساڈے تک پیغام نہیں پہنچایا؟ تو فرمایا کہ اس صورت دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ دے حضور پیش ہو کے قیامت والے دن پہلے امتاں دی نبیاں دی گواہی دین گے کہ اللہ انہاں نے تیرا پیغام پہنچایا لیکن انہاں دی امت نے انکار کیتا۔ اور اس امت دے ضیاء القرآن دے اندر پیر کرم شاہ صاحب لکھ دیں، فرما دیں کہ اس امت دے احوال اعمال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اتے صبح و شام پیش کیتے جاندے ہیں۔ گویا کہ ہر امتی نو آپ پہچان دیں، ہر امتی دے اعمال نو آپ پہچان دیں، ہر امتی دی محبت نو اور اس دی نفرت نو، اس دے طریقہ کار زندگی گزارن نو، چونکہ حضور صلی اللہ علیہ وسلم دے متعلق آندہ کہ آپ جدو اپنی امت دے کسے بندے دے اچھے اعمال دیکھ دیں تو حضور اللہ دی تعریف کر دیں، حمدت اللہ اللہ دی تعریف کر دیں۔ اور جدو اپنی کسی امت دے وچوں کسی بندے دے بد اعمال دیکھ دیں تو روضہ اقدس دے اندر میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی بارگاہ دے اندر استغفرت لکم معافی طلب کر دیں، یا اللہ میرے اس امتی نو معاف فرما دے، اس امتی دے گناہ منو معاف کر دے۔ اور آپ دا مبشر ہونا بھی اسی طرح ہے کہ سرکار بشارتاں دے دیں، جو نیک کم کرتا ہے اس نے جنت دی بشارت دے دیتی، جس نے اچھا کم کیتا۔ مثال دے طور پر میرے حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ کوئی آدمی اگر 10 مرتبہ کل شریف پڑھدا تو کل شریف پڑھن دے نال میرا رب اس نے جنت دے اندر ایک گھر عطا کر دیں۔ اور کسی نے حضور دی بارگاہ دے اندر التجا کیتی، یا رسول اللہ اگر کوئی بہت مرتبہ کل شریف دی تلاوت کردا، فرمایا کہ ہاں میرے رب دی جنت اتنی وسیع ہے کہ کل شریف 10 مرتبہ دے حساب دے نال
اللہ پاک ہر اس امتی نو پڑھن آلے نو جنت دے اندر گھر عطا کرتے ہیں۔ لیکن میرے دوستو کل شریف پڑھنا اور کل شریف دے نال بسم اللہ پڑھنی بہت ضروری ہے۔ بسم اللہ شریف دا اور کل شریف دا اپنا بڑا مقام ہے۔ میں ایک کتاب دے اندر پڑھیا، بزرگاں نے لکھیا، فرماندے کہ میں ایک خواب دیکھیا، خواب دے اندر دیکھیا نا کچھ کبوتر نو، اور انہاں کبوترہ دے نا سر موجود نہیں، دھڑ موجود ہے۔ فرمایا کہ میں التجا کی تھی، التجا تو بعد میں نے پتہ لگا کہ اس نے کل شریف دا اے ثواب ہے، وہ نورانی کبوتر نو، لیکن جس نے کل شریف دے نال بسم اللہ نہیں پڑھی اس نال کبوتر دا چہرہ ختم ہو جاتا ہے۔ جدو بھی زندگی دے اندر کل شریف پڑھن دا موقع ملتا ہے تو کل شریف دے نال بسم اللہ شریف ضرور پڑھی دیئے۔ بسم اللہ الرحمن اللہ اکبر۔ تو سرکار مبشر نو بشارتہ جنت دی دین آلے، زندگی دے اندر بڑیاں اچھیاں بشارتاں۔ پھر رب نے فرمایا کہ آپ نذیر بھی ہیں، بر وقت ڈران آلے۔ امت نو پہلے ڈرایا کہ اگر برے کام کرو گے تو مولا کریم نے تواڈے واسطے دوزخ بنائیے، چنگے کام کرو گے تو بشارت جنت دی ملے گی۔ دل عظمتاں ارشاد فرمان تو بعد میرے رب اس تو بعد نا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ ارشاد فرمایا کہ 3 کم کرن آلے جنہ دے اندر پہلا کم لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ کہ اللہ دی ذات دے اتے ایمان، اللہ دے رسول دے اتے ایمان۔ فرمایا کہ اللہ اور اس دے رسول دے اتے ایمان لیا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ۔ جدو تو ایمان لیا سے تو ایمان تو بعد پھر میرے مالک نے شرط لگا دیتی۔ قرآن مجید دی اس آیت دی ترتیب بڑی ہی خوبصورت ہے۔ فرمایا کہ ایمان تو بعد وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، ایمان تو بعد میرے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی تعظیم و توقیر کر۔ اللہ دے محبوب دی، انبیاء دی تعظیم۔ شیطان ہے نا، ابلیس کتنے کروڑ سال اللہ دے حضور عبادت کرتا رہا، سجدے تو سجدے، عبادت تو عبادت، رکوع تو رکوع، قیام تو قیام کرتا رہا۔ اللہ دی وحدانیت دا اس دے اتے اس نے انکار نہیں کیتا، رب دی وحدانیت دا، رب دے ایک ہون دا اس نے انکار نہیں کیتا، رب دی عبادت دا انکار نہیں کیتا، سجدہ دا رب دے حضور سجدے کرن تو اس ابلیس نے انکار نہیں کیتا۔ جدو میرے رب نے آدم نو بنایا تو فرمایا کہ سب سجدے دے اندر چلے جاؤ، سب سجدے دے اندر چلے گئے، اللہ ابلیس مگر شیطان نے سجدہ نہیں کیتا۔ گویا کہ اس جماعت دے وچوں سب تو پہلا جو نکلے آئے اس کا نام ابلیس ہے۔ اور میرے رب نے لانتی کیوں آکھیا کہ تو میرے آدم دی تعظیم نہیں کیتی۔ رب نے فرمایا اس جد سجدہ کرو، تعظیمی سجدہ آدم نو کرو، لیکن ابلیس آدم نو سجدہ کرن تو گویا کہ آدم دی تعظیم تو انکار کردا، آدم دے ادب تو انکار کردا، تعظیم تو انکار۔ نماز ہے نا، نماز دے اندر بندہ ثنا بھی پڑھدا ہے، سارے کم کردا، بیٹھ جاندا تحیات دے اندر، یہ لوگ سلام تو چلتے ہیں، سلام نہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر نا سلام نہیں پیش کرتے سونے طریقے دے نال۔ اللہ اکبر۔ جس دا عقیدہ سونا ہے، جس دا عقیدہ سونا ہے، جس دا ذہن مثبت ہے، جس دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا ایک تعلق ہے، امتی ہون تو علاوہ حضور دے نال محبت دا، حضور دے نال عشق دا ایک خاص تعلق ہے، وہ محبت دے نال حضور دی بارگاہ دے اندر سلام پیش کرے گا۔ ما من احد یسلم علی الا رد اللہ علی روحی حتی ارد علیہ السلام۔ میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ دنیا دے کسی کونے دے ہوتے کسی وقت دے اندر کوئی آدمی جدو میری بارگاہ دے اندر سلام پیش کردا، حتی میرا رب میری روح نو واپس کر دیں، حتی ارد علیہ السلام، اور اس سلام دین والے بندے دے جواب دے اندر میں جواب دینا۔ میں نے کوئی سلام السلام علیکہ یا رسول اللہ کہندا، میں اس بندے دا وعلیکہ السلام یا امتی کہندا،
کہ میرے امتی تو میری بارگاہ دے اندر جس حال دے اندر، پھر سلام دا ہے نا، جو محبت دے نال پیش کردہ، جو عشق دے نال پیش کردہ، جو چاشنی لے کے لطف لے کے، ایک تے ہوندہ ہے نا گوڈے بن کے سبحان ربی العظیم 3 باری پڑھیا، جان چھڑائی سمع اللہ لمن حمیدہ کیتا، اور نماز تو جان چھڑائی۔ میرے دوستو ایک ہوندہ ہے نماز دے اندر لطف لینا، کوئی صرف جان چھڑاندہ لیکن کوئی لطف لیندہ، سبحان ربی اللہ سبحان ربی اللہ، اس رو نماز دے اندر سجدے دے اندر رکوع دے اندر سبحان ربی العظیم کہہ کے سبحان ربی اللہ کہہ کے اس رو لطف آندہ، اس دا دل کرتا ہے کہ میں 3 مرتبہ نہیں 5 مرتبہ 7 مرتبہ اپنے رب دی تسبیح بیان کرتا جاواں۔ کچھ لوگ سلام پیش کرتے ہیں اتحیات دی حالت دے اندر، لیکن کچھ لوگ اس جگہ دے اتے نا سلام حضور دی بارگاہ دے اندر اتحیات دے اندر پیش کرتے ہیں، اور حضور نو حاضر سمجھ کے حضور دی بارگاہ دے اندر التجا کرتے ہیں، السلام علیکہ ایوہ، اے نبی تیرے تے سلام ہوئے۔ اور حضور فرماندے ہیں کہ جس نے محبت دے نال میرے تے سلام پیش کیتا، اس دا سلام تے میں کنہ دے نال سندا، جو محبت تو بغیر سلام پڑھدا رواجن پڑھدا، فرمایا کہ فرشتے میرے تک پہنچ دیں۔ اللہ اکبر، میرے رب نے فرمایا کہ تیرا دل تے نہیں کردا میرے رسول اللہ دی بارگاہ دی اندر سلام کرن تے، لیکن فرمایا کہ تیرا دل نہیں کردا، لیکن میں رب دی مشیت ہے، میں چاہنا میرا دل کردا ہے کہ تو میرے محبوب دی بارگاہ دے اندر سلام پیش کرے۔ لیکن ایک ضرور بات ہے کہ ایک عقیدت آلہ، ایک محبت آلہ بندہ سلام پیش کردا، ایک عقیدت تو خالی بندہ سلام پیش کردا، اس دے سلام دے اندر فرق ہے۔ جڑو اسی محبت آلے لوگ اتحیات دے اندر حضور دی بارگاہ دے اندر السلام علیکہ ایوہ النبیو کہندے ہاں، تو قسم ہے رب العزت دی محبت آلہ بندہ مسرور ہو کے خوش ہو کے لطف دے نال حضور دی بارگاہ دے اندر سلام کرے گا، مسرور ہو کے سلام پیش کرے گا۔ لیکن دوسرے تے اور ساڈے سلام پیش کرن دے اندر فرق کی ہے کہ دوسرا جو سلام پیش کرن دا عادی نہیں پڑھے گا ضرور السلام علیکہ ایوہ النبیو، اسی مسرور ہوواں گے او مجبور ہوے گا، اسی خوش ہو کے حضور دی بارگاہ دے اندر سلام پیش کرساں او مجبور ہو کے پیش کرے گا۔ دیکھو نا لوگ کہندے کہ کسے دے طریقے نو اپنا لائے، کسے دی نا نقل کر لائے، اور میں ہمیشہ کہدا کہ اگر نقل کر لی تو کسی وہابی دی نقل نہ کر، حضور دے صحابی دی نقل کر۔ اگر نقل کرنی ہی ہے اس جہان دے ہوتے تو میرے رسول اللہ دے کسی صحابی دی نقل کر، کیونکہ حضور فرما دیں اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم، فرمایا کہ میرے جس صحابی دی نقل کرے گا ہدایت پا جائے گا۔ میرے صحابہ ہدایت دے ستارے، فرمایا جس دی نقل کرے گا ہدایت پا جائے گا۔ اللہ اکبر، میرے حضور صلی اللہ علیہ وسلم نے نا روزے رکھنے شروع کیتے، بڑی مشہور روایت ہے، صحابہ نے بھی روزے رکھنے شروع کر دیتے۔ حضور دیکھ دیں اپنے صحابہ دی طرف، کوئی کمزور ہے، کوئی پیاس دے نال نہ ڈالے، کوئی بھوک دے نال نہ ڈالے۔ حضور نے نا اپنی جماعت صحابہ نے اکٹھا کیتا، جدو اکٹھا کیتا تو میرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھا او صحابہ تسی نہ ڈال کیوں ہو؟ حضور جان دیں یا رسول اللہ اسی تسا نے روزہ رکھنا شروع کیتا، اسا بھی روزہ رکھنا شروع کر دیتا، لیکن عرض کی تھی یا رسول اللہ تہاڈا مقابلہ نہیں کر رہا ہے، یا رسول اللہ روزے رکھ کے نا تہاڈا مقابلہ نہیں کر رہا ہے بلکہ غلامی دا ثبوت دے رہا، غلامی دا ثبوت دے رہے ہاں، اکڑ دے نہیں، اکڑے نالے ایسی لوگ نہیں۔ یا رسول اللہ تہاڈے روزے رکھن تہانوں دیکھ کے اسا روزہ، حضور نے فرمایا میں تہانوں حکم دیتا، یا رسول اللہ نہیں دیتا، فرمایا پھر یا رسول اللہ غلامی دا ثبوت ہے، آپ نے روزے شروع کیتے، ایسا بھی روزے شروع کر دیتے۔ آپ نے فرمایا ایوکم مثلی، تہاڈے وچوں کون ہے میری مثل؟ یطعمنی ربی ویسقینی، میرا رب مینوں کھواندا ہے، میرا رب مینوں پیواندا ہے۔ اللہ اکبر، بڑی خوبصورت بات ہے، میرا رب مینوں کھواندا ہے، میرا رب پیواندا۔ یا رسول اللہ پھر گھر جا کے کمرے دے اندر
حجرہ پاک دے اندر تہاڈا رب تانوں کھواندا ہو سی۔ حضور دی ازواج مطہرات دے کولوں پوچھیا کہ ازواج مطہرات حضور نو رب کیویں کھواندا ہے، کیویں پیواندا ہے؟ گھر جا کے کیا حضور حجرہ پاک دا کنڈا لا کے رب کھواندا؟ عرض کر دیا واللہ سانوں نہیں پتہ۔ حضور دا مقام کی ہے، حضور نو رب کس وقت کھواندا ہے، حضور نو رب کس وقت پیواندا؟ باہر آلیاں دے کول سوال کیتا، گھر آلیاں دے کول سوال کیتا، حضرت حفصہ دے کول سوال کیتا، عائشہ صدیقہ دے کول سوال کیتا، ام حبیبہ دے کول سوال کیتا، ایکو جواب ملیا کہ اسی حضور دے مقام نو نہیں پہچان دیاں، سانوں نہیں پتا کہ حضور نو رب کیویں کھواندا ہے، کیویں پیواندا ہے۔ باہر آ گیا گھر تو سیدنا صدیق اکبر دی بارگاہ دے اندر سوال کیتا، صدیق تو دس تیرے محبوب نو تیرا رب کیویں کھواندا ہے، کیویں پیواندا ہے؟ عرض کردے ساری زندگی حضور دے نال گزر گئی، اٹھدیاں بیٹھدیاں اللہ اکبر اصحاب صفہ آلیاں دے کولوں پوچھیا کہ حضور نو رب کیویں کھواندا، کیویں پیواندا؟ یطعمنی ربی ویسقینی، حضور فرماندے کہ میرا رب کھواندا، میری بھوک ختم ہو جاندی ہے، میرا رب مینوں پلاندا، میری بھوک ختم ہو گئی۔ اے اصحاب صفہ حضور نو کس طرح رب کھواندا؟ عرض کردے واللہ اسی نہیں جان دے، والذی باسنی بالحق لم یعلمنی حقیقتاً غیر ربی۔ صدیق اکبر عمر فاروق اصل تو ہڈے کو بات چلے گی، پتہ معلوم ہو جائے گا، لیکن وہ تے عرض کردے والذی باسنی بالحق، حضور نے خود سانو فرما دیتا اللہ اکبر کہ میری حقیقت نو میرے رب تو سوا کوئی نہیں جاندا۔ اگر کسی دی نقل کرنی تے صحابی دی کرنا جنہاں دے کولوں پوچھیا اور وہ کہندے کہ حضور دے مقام نو حضور دے رب تو سوا کوئی نہیں جاندا۔ پھر بات آ گئی اس جگہ تے ادب دی کہ حضور دا ادب کس طرح کرنا۔ قاضی ایاز مالکی رحمت اللہ تعالی علیہ نے اپنی شفا شریف دے اندر لکھ دیں، فرما دیں کہ حضور دا نام آئے ادب امتی دے اندر یہ ہے کہ حضور دا نام سن کے درود و سلام پڑھے، حضور دا ذکر ہوئے، خاموش ہو کے حضور دا ذکر سنے، حضور دی سیرت دا ذکر ہوئے، خاموش ہو کے حضور دی سیرت سنے، حضور دی صورت دا ذکر ہوئے۔ غلام دا اے طریقہ کار ہے کہ خاموشی اختیار کر کے حضور دی صورت سنے اور اپنے محبت دے اندر اضافہ کرے۔ اج دے لوگ کہتے ہیں کہ حضور دا ذکر کرنا کتھے ثبوت ہے، حضور دی سیرت دا حضور دی صورت دا ذکر کرنا کیڑی کتاب دے اندر موجود ہے؟ تو کتاباں تلاش کرتا رہو نا، اسی الحمدللہ ساری زندگی حضور دا ذکر کر کے اپنے ایمان نو بلند کرتے رہانگے۔ صحابہ دے ایمان دی میرا رب کیوں گواہی دیندا؟ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، فرمایا کہ انہاں دے دلاں نوں میں ٹٹول کے دیکھ لیا ہے، انہاں دے دلاں دے اندر میرے مصطفیٰ دی محبت ہے، اور اسی محبت دا دوسرا نام ایمان ہے۔ امام مالک نے نا، حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ میرے حضور صلی اللہ علیہ وسلم دے مدینہ شریف دے اندر پہنچ دیں، پوری زندگی مدینہ تو ایک قدم باہر نہیں رکھیا۔ پوچھا امام مالک، بلکہ بادشاہ نے کہا کہ امام مالک تہاڈے واسطے محل دے اندر بڑی اچھی دارالافتاء بھی بناواں گا، تہاڈے فتوے جاری کرن والی، تہاڈے واسطے دنیا دی ہر کتاب مہیا کراں گا۔ امام مالک میرے محل دے اندر آ جا، اس جگہ تے ڈیرے لگا لے، میری شان دے اندر بھی اضافہ ہوئے گا کہ ایک دنیا دا بندہ اور شریعت مصطفیٰ دا حدیث پاک دا عالم میرے مقام دے اتے بیٹھا۔ آپ نے فرمایا میری قسم ہے رب العزت دی، تیرے اس محل نو لت ماردا، میں تے ایک لمحے دے واسطے محمد الرسول اللہ دے مدینے تو جدا نہیں۔ حاجی گیا ہے نا پاکستان دا، اتھے جا کے نا بلیاں دیکھیاں، بلی بڑی پسند آئی حاجی نو نا، بلی بڑی پسند آئی، بار بار سبھولی جی بلی نو دیکھدا اور دل دے وچ نا سوال اٹھدا، پروگرام بنادا کہ جدوں میں واپس جاواں نا اس نو میں جوڑے چ پا لینا، اس بلی نو نا میں لے کے پاکستان جانا، ادب دے نال رکھاں گا، ایدی خدمت کراں گا۔ لیکن بلی کہندی ہے مینوں تے منظور نہیں رسول اللہ دا در چھوڑنا۔ حضور نو عرض کرتی ہے او بلی یا رسول اللہ اے بندہ، اس بندے دی صورت سامنے کی تھی، یا رسول اللہ اے بندہ
ਇਹਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਨੂੰ ਪਾਕਿਸਤਾਨ ਲੈ ਜਾਵੇਗਾ। اور ਬਿੱਲੀ ਦੀ ਅੱਖਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆਂਸੂ। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अर्ज कर दी है, या रसूल अल्लाह ਤੁਹਾਡਾ ਦਰ छोड़ के मैं ते किसे दर ते नहीं जाना, मैं हमेशा ਤੁਹਾਡੇ ਕੋਲ रहना। या रसूल अल्लाह इस बंदे ਨੂੰ समझा लो। हुजूर ਉਹਦੀ ख्वाब ਦੇ अंदर आए, फरमाया कि ख्याल तरक कर दे, मेरे दर दी बिल्ली ने मेरे दर ते रहना। मदीना पाक के अंदर बड़ी मरतबा हाज़री भी नसीब हुई है। लोगों के कोलों हमेशा पुछीदा है मदीना पाक की ना ताज़ीम के मुतालिक हमेशा पुछीदा है। लोगों के कोलों पूछया कि मदीना पाक के अंदर बिल्लियाँ तो हैं, लेकिन मदीना शरीफ के अंदर किसी ने कुत्ते भी देखे? आख्या कि हाँ देखे। लेकिन अगला सवाल पूछया कि कुत्ते तो देखे, लेकिन किसी कुत्ते नू मदीना शरीफ के अंदर भौंकदे भी देखा है? मैंने बड़ी मरतबा बात की है। मेरे सुसर दे वालदे मोहतरम बाबा जी जमालुद्दीन रहमतुल्लाह ताला अलैह मोज़माबाद शरीफ वाले, मेरे सुसर दे वालदे मोहतरम आपका इंतकाल हो गया। आप ना पीर सियाल लजपाल दे ना हज़रत ख्वाजा कमरुद्दीन साहब सियालवी रहमतुल्लाह ताला अलैह दे बड़े ही करीबी साथी सन, मुरीद भी शागिर्द भी। अल्लाह अकबर। और बाबा जी साहब ने ना एक ही हज किया, और वो हज हजरत ख्वाजा कमरुद्दीन साहब सियालवी पीर सियाल दे नाल मिल के किया। फरमादे कि मैनू ना एक सफेद कपड़ा पीर सियाल ने दिता। आप एक कोने ते खड़े हो गए। मदीना शरीफ के कुत्ते बैठे सन, एक दो तीन मौजूद सन। अल्लाह अकबर। मैनू ना पीर सियाल ने हुक्म दिता कि कपड़ा बिछा दे और कोशिश कर, मौलवी जमालुद्दीन कोशिश कर कि इस दे उत्तों मदीना पाक दा कोई कुत्ता गुजरे। बाबा जी फरमाते कि मैं बड़ी कोशिश की, लेकिन उस सफेद कपड़े दे पीर सियाल दे कपड़े चादर दे उत्ते कुत्ते आंदे नहीं। अल्लाह अकबर। मैंने एक कुत्ते नू हाथ बद्दे कि मेरे पीर दा हुक्म है, मेरी चादर तो गुजरते जा। बाबा जी फरमाते कि एक कुत्ता या दो आए, उन्होंने ना एक पैर रख के मेरी ख्वाहिश पूरी कर दी। पीर सियाल दी ख्वाहिश पूरी हो गई, पीछे हट गया। अल्लाह अकबर। ताजीम दी बात आती है ना शाबू अली कलंदर दी, वो बात भी सामने आती है कि मुरीद आया, हुजूर मैं हज ते चलिया। फरमाया मदीना शरीफ भी जाएगा, लेकिन मेरी एक ना नसीहत याद रखनी कि मदीना पाक जाके ना किसी कुत्ते की भी बेअदबी ना करना। वापस आ गया, सीधा शाबू अली कलंदर दे कोल गया, पूछा कि मदीना शरीफ हाजरी हो गई? हजरत हो गई। और पुछदा है कि बाजू दे उत्ते पट्टी कैसी है? असी चूंकि सुन्नी हाँ, हुजूर दी मुहब्बत आले हाँ, असी मुहब्बत तो खाली नहीं। मैं पहले अर्ज की है कि साडा निशान है, इम्तियाजी निशान है कि तहियात के अंदर असी अस्सलामु अलैका अय्युहन नबियो पढ़ के मसरूर होंदे आ। असी उन्हां विचों नहीं जिहड़े अस्सलामु अलैका अय्युहन नबियो पढ़ के मजबूर होंदे ने, असी उन्हां विचों नहीं। शाबू अली कलंदर दे कोलों मुरीद पुछदा, हुजूर पट्टी बद्दी है, फरमाया तैनू आख्या नहीं सी कि मदीने दे कुत्तियां दा भी एहतराम करें। उस वक्त याद आया कि रात एक कुत्ते दी लत दे उत्ते पैर दे उत्ते मेरा कदम आया। अल्लाह अकबर। ये लोग ना अपने आप नो मदीना पाक के अदब के अंदर अपने आप नो इतना गिरा के हुजूर दे सामने अपनी हैसियत ख़त्म कर दें, रब दे सामने अपनी हैसियत ख़त्म कर दें। अल्लाह अकबर। उस इश्क दे अंदर, उस मुहब्बत के अंदर मेरे रब ने ना कुरान मजीद के अंदर कह दिता, ला या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैन यदयिल्लाह व रसूलिही वत्तकुल्लाह। मेरे महबूब तो अगे कदम नहीं रखना, चाहे कुर्बानी होवे, चाहे रमज़ान शरीफ होए। मेरा महबूब पहले कदम रखेगा, पहले रोज़ा रखेगा तो तुसी रोज़ा रखना, पहले कुर्बानी करेगा तुसा कुर्बानी करनी है। फरमाया अल्लाह तो डरो, अगर मेरे रसूल की इत्तिबा ना की थी वत्तकुल्लाह, अल्लाह तो डरो। फिर दूसरी आयत के अंदर अल्लाह फरमाते हैं या अय्युहल्लज़ीना आमनू, ईमान वाले, ला तरफ़अू अस्वातकुम फ़ौक़ सौतिन नबी। फरमाया कि मेरे महबूब दी आवाज तो ऊंची आवाज नहीं करनी।
کسی نے کہا کہ حضور دی زندگی دے اندر اے الفاظ سن، لیکن میں کہندا کہ رب دا قرآن ہے نہ رب دی ذات نو زوالے، نہ رب دے کلام نو زوالے، نہ رب دے احکام نو زوالے۔ دنیا دے دربارہ دے قانون دربار آلہ بادشاہ بنواندا ہے، لیکن میرے اللہ رب العزت دی عزت دی قسم ہے، رسول اللہ دے دربار دے جو قوانین ہیں میرے رب نے مرتب کیتے۔ کیوں مرتب کیتے؟ فرمایا کہ نہ میری ذات نو زوالے، نہ میرے کلام نو زوالے، نہ میرے حکم نو زوالے، قیامت تک میرا حکم بھی باقی رہے گا، میرا کلام بھی باقی رہے گا، قرآن بھی باقی رہے گا۔ میں رب نے قانون بنا کے دیتا، میرے مصطفیٰ دے دربار دے اندر آؤ نا تے ادب کرنا۔ میرے والد محترم رحمت اللہ تعالی علیہ دی ایک بات بڑی مشہور ہے، آپ فرماتے ہیں کہ اس زمانے دے اندر اسی حج تے گئے، میرے نال میرے کزن حافظ غلام محمد رحمت اللہ تعالی علیہ بھی ساتھ سن، اسی دونوں ایک ہوٹل تے بیٹھے، ہوٹل والا نا کسے نال بات کر رہا آہستہ زبان دے اندر، فرماتے ہیں کہ کوئی بات ساڈے منہوں نکلی ذرا آواز دے نال اس ہوٹل والے نے اپنا کم چھوڑ دیتا، ریسیپشن تو باقی ساڈے کول آیا اور آ کے نا اس نے عربی دے وچ میرے نال سوال کیتا کہ کتھوں آئے ہو؟ دسیا پاکستان دے وچوں۔ اس نے آکھیا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اس نے کہا کہ مولوی صاحب دیکھو اے رسول اللہ دا شہر ہے، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ اللہ فرماتے ہیں کہ اے ایمان والے اپنی آواز رو پست کر، اونچی آواز نہیں کرنی۔ امام مالک دے سامنے نا خلیفہ وقت نے ابو جعفر نے کوئی بات کی تھی نا، تو آپ نے فرمایا او خلیفہ لا ترفع صوتک، فرمایا کہ اپنی آواز رو مدہم کر فی ہذہ المسجد، اس مسجد نبی دے اندر اپنی آواز رو نیچا کر، بے شک تو بادشاہ ہے لیکن اے بادشاہاں دا بھی بادشاہ ہے۔ حضور دے دربار دے سامنے تو اونچا نہیں بول سکتا۔ مظفر بادشاہ نا جعفر بادشاہ اس طرح خاموش ہو گیا، اس نے پھر امام مالک دے سامنے بات چلائی، ادا حضور اے دسو کہ دعا منگنی ہے، جڑے مدینہ شریف جاندے نا انہاں نے پتا کہ حضور دا گھر اس طرف ہے، رب دا گھر اس طرف ہے، مدینہ شریف دے اندر مسجد نبی دے اندر۔ اس نے آکھیا کہ امام مالک اے دس بھئی دعا اج دے جا اتھو دے جڑے موجود لوگ رو، میں تو خیر انہاں دی بے ادبی دے لفظ نہیں بولدا کیونکہ حضور نے انہاں نے پسند کیتا ہویا، اللہ اکبر۔ لیکن مولانا اشرف سیالوی صاحب نے بڑی ایک بات لکھی، اس نے آکھیا میں انہاں کو پوچھیا پہرے داراں کولو انہاں جڑے اتھے عربی موجود رہو کہ تسی سانو حضور دے روضے شریف جالی دے قریب کیوں نہیں جان دیندے، سانو شرک کر کے پیچھے کیوں ہٹاندے؟ تو اس نے مینوں عربی دے اندر جواب دیتا کہ دیکھ لو حضور نے اے نا لائن خود بنائی ہے، نبی اللہ دے رسول نے لائن خود بنائی ہے۔ حضور نے یمن دی طرف منہ کر کے آکھیا کہ مینوں محبت دی بو آندی ہے، اور ساڈے نجد دی طرف منہ کر کے حضور نے فرمایا دا میرے دشمن راندے نا سی یہاں نجدی۔ حضور نے میری بات اگر سمجھے تو تیرا عقیدہ مضبوط ہو جائے گا۔ اس نے کی کہا اشرف سیالوی صاحب نو؟ اس نے کہا مولانا بات یہ ہے کہ ابتدا نبی پاک نے کیتی ہے اور اسی نجدی حضور دے نال دشمنی اپنی ساری زندگی نبھاواں گے، یہ تے رہ میرے حضور دے دشمن۔ بات تے محبت آلیا دی کرو نا، یہ تے رہ حضور دے دشمن، انہاں نوں تکلیف ہوندی ہے السلام علیکہ ایھا النبی، مجبور ہو کے پڑھتے ہیں، لیکن جس نے مسرور ہو کے پڑھنا ایمان اس دا زندہ ہے۔ اللہ اکبر۔ اس نے کہا کہ امام مالک اس جگہ تے میں لندے منہ کر کے دعا منگا یا حضور دی طرف منہ کر کے دعا منگا، یہی اوتھے جھگڑا ہے، یہی جھگڑا ہے۔ اللہ اکبر۔ جنہاں دے مقدر دے اندر ہے نا قدمین شریف دی طرف بیٹھ دین نا تے او شرطے بار بار آکھ دین ادھر منہ کرو، ادھر منہ کرو، ادھر کی ہے؟ تے ساڈے لوگ نا بچوں حضور نو ہی کر کے ساری بات کہانی آکھ کر کے حضور دی طرف دیکھ دین، انہاں شرطیاں دا بھی لحاظ رکھنا نا، لیکن دل نہیں کرتا کہ حضور دا در چھوڑ کے کعبے نو، کیونکہ حضور کعبے دا کعبہ ہے۔ اور امام مالک دا جواب سن، امام مالک اس بادشاہ نو کہندا
کہ تیرا بھی کعبہ محمد ہے، تیرے باپ دادا آدم دا بھی کعبہ محمد مصطفیٰ، آدم دی بھی کعبہ میرے مصطفیٰ دے وسیلے دے نال قبول ہوئی۔ اور اے ابو جعفر تینو کون کہندا کعبے دی طرف منہ کر، کعبے دی طرف منہ کر کے دعا مانگ، تیری دعا حضور دا صدقہ رب قبول کرے گا۔ تو حضور دا ادب لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، صحابہ نے جدو سنیا نا کہ رب نے قانون بنا دیتا حضور دے سامنے کوئی آواز بلند نہ کرے، فاروق اعظم اچا بول دے سن، اپنے آپ انہوں نے نیما کر لیا، آواز انہوں نے نیما کر لیا۔ صدیق اکبر لوگاں نو کہندے قسم ہے کہ آج تو بعد حضور دی ذات دے سامنے مسجد نبی دے اندر نا جتنا ہو سکے انتہائی کم بول لائے۔ اللہ اکبر۔ ایک ثابت بن قیس نے جدو دیکھیا نا ڈورے سن اچا بول دے سن، انہوں نے گھر جا کے کنڈا لگا لیا، بی بی نو کہندن میں مر جاواں گا، میں چونکہ ڈورا ہاں اچا بولدا، بے ادبی دی وجہ تو تے نہیں نہ بولدا، غلام دی حیثیت دے اندر بولدا، اکڑ کے نہیں بولدا، لیکن پھر بھی میری آواز اچھی ہے۔ میرے رب نے فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ہے، اگے رب فرمادن وانتم لا تشعرون، میں سارے کم کرواواں گا، تواڈے کو نمازاں پڑھواواں گا، روزے رکھاں گا، اللہ اکبر، سارے کم کرو گے، لیکن میرے مصطفیٰ دی ایک دفعہ گستاخی کر لئی میں تواڈے سارے عمل ضائع کر دیں۔ میرے تے عمل ضائع ہو گیا، حضور نے بلا لیا، بندہ جا کے بلا کے حضرت صابر نے حضور نے سامنے کھڑا کر دیتا، یا رسول اللہ میں مر گیا، میرے سارے اعمال ضائع ہو گئے۔ حضور نے جدو حالت دیکھی نا تو میرے مصطفیٰ نو اپنے غلام تے ترس آیا، آپ نے فرمایا اے او لوگو، اے میرے غلام بات سن، اما تردا ان تعیش حمیدہ وتقتل شہیدہ وتدخل الجنہ، آجا اس دے بدلے تینوں میں 3 بشارتاں دینا۔ اما تردا ان تعیش حمیدہ، لوگ کہندے حضور نو کدو تو پیچھے دا علم نہیں، لیکن آپ اپنے نا غلام نو کہندے اما تردا ان تعیش حمیدہ، میں مصطفیٰ ضمانت دینا کہ تیری زندگی بڑی سونی گزرے گی، تو عیش کرے گا دنیا دے اندر، سونی تیری زندگی گزرے گی۔ اما تردا ان تعیش حمیدہ، تو اس گل دے اتے راضی نہیں؟ حضور فرماتے ہیں اما تردا، تو اس گل دے اتے راضی نہیں؟ یا رسول اللہ میں راضی، کس گل دے اتے؟ فرمایا تیری زندگی سونی گزرے گی، اما تردا ان تعیش حمیدہ وتدخل الجنہ، اللہ اکبر، جدو تیری موت آئے گی تیرا رب تینوں جنت دے گا، وتقتل شہیدہ، اللہ دی راہ دے اندر تو شہید ہوے گا، اور شہید بھی ایسا، آپ نے نا مسلمہ کذاب دے مقابلے دے اندر حضرت سالم نو بلایا، سالم نو کہندے کہ تو میں نا کسے جنگ دے اندر چنگی طرح حصہ نہیں لیا، اسی چونکہ نئے مسلم ہاں، آجا کم ایہو جہا کریے کہ جس دے نال سانو اللہ پاک شہادت دے وے۔ اللہ اکبر، اتنا لڑے، اتنا کافرہ نو اللہ اکبر ماریا، قتل کیتا، اینڈ دے اتے خود دونوں شہید ہو جاندے، جدو شہید ہو گئے نا تو میرے رب نے ہن کوئی نشانی رکھنی ہے، چونکہ حضور نے نشانی دتی ہے۔ جدو انہاں دیاں لاشاں رکھیاں نا تے گواڈ خیمے والے نے حضرت ثابت دے جسم تو شہید ہوئے جسم تو زرہ اتاری، زرہ اتار کے نا اس نے اُدھ خیمے دے باہر گھوڑا بدھا ہویا سی، اتھے نا ایک دیجکا پیا سی، اس دیجکے دے ہٹھے رکھ دیتی، لکا لئی، یعنی کہ زرہ میرے کم آوے گی۔ رات ہوئی نا تو حضرت خالد بن ولید نو آپ ملے، آپ نے فرمایا کسی اور بندے نو ملے کہ خالد تک میری بات پہنچا دے کہ اے جڑا پچھے آخری خیمہ ہے نا اس نے میری زرہ اتاری ہے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ، اللہ دی راہ دے اتے شہید ہون والے زندہ، بل احیاء، زندہ، ولیکن لا تشعرون، ہاں تینوں شعور نہیں، تو سمجھ نہیں سکتا کیسی زندگی ہے۔ اور نشانی دیتی کہ ادھے سامنے نہ جڑا ادھا گھوڑا بدھا ادھا رسہ لمبا ہے، اور ادھے خیمے دے سامنے دیج کا مودا ہے، لوگ کہندن شہید کس طرح زندہ، موت شہادت دیئے، لیکن نشانی دے رہے ہیں۔ صبح خالد بن ولید نے نا سپاہی لے کے اس دے اتے چھاپا ماریا، جدو دیکھیا لمبے ہی رسی نال گھوڑا بھی بدھا ہو جائے،
فرمایا ایک نشانی تے آ گئی، دوسری نشانی سامنے دیکھیا دیج کا بھی منہ دائے، آپ نے فرمایا دیج کا سدھا کرو، دیج کا سدھا کیتا، حضرت ثابت دی زرہ مل گئی، اور چوتھی نصیحت کیتی سی کہ اس زرہ نو مدینہ پاک دے اندر صدیق اکبر نو دینا، میری زرہ بیچ کے میرا قرض ادا کر دے۔ حضرت خالد بن ولید نے جناب صدیق اکبر تک وہ زرہ پہنچائی کہ ثابت دی نصیحت سی، زرہ بیچ کے اللہ اکبر اس دا قرض ادا کر دیتا گیا۔ میرے دوستو، جس نے میرے رسول اللہ دی تعظیم حضور دی زندگی دے اندر، حضور دے ظاہری اس دنیا دے جان تو حضور شاہد نو تینو دیکھ رہا ہے، تو جمعے تے آیا، اللہ اکبر، تیری نیت کی ہے، تو اشہد ان السلام علیکہ ایوہ النبیو کس نیت دے نال پڑھدا، یا تے حضور نو شاہد مننا چھوڑ دے، تو جے میرے رب نے حضور نو شاہد آکھیا، گواہ بنایا، پھر تیری میری نماز دے گواہ نے کیوں وَقُلِ اعْمَلُوا فَسَيَّرَ اللَّهُ عَمَلَكُمْ وَرَسُولُهُ وَالْمُؤْمِنُونَ۔ اللہ فرماتے ہیں تیرا عمل میں بھی دیکھدا، نیک عمل کر، تیرا عمل میں دیکھدا، میرا رسول دیکھدا ہے۔ کیڑی کیڑی آیت دور کرے گا، کیڑی کیڑی حدیث پاک نو دور کرے گا؟ اللہ فرماتے ہیں تیرا ہر عمل تیرا رب دیکھدا، تیرا ہر عمل تیرا رسول دیکھدا۔ گھر جا کے ترجمہ دیکھنا ہے، وَقُلِ اعْمَلُوا فَسَيَّرَ اللَّهُ عَمَلَكُمْ وَرَسُولُهُ ہاں وَالْمُؤْمِنُونَ، نیک مومن بھی دیکھ دیں، تو ہے نیکی کیتی ہے، تیرے ساتھی بھی دیکھ دیں، لیکن تیرا رب بھی دیکھ رہا، تیرا رسول بھی دیکھ رہا۔ اللہ اکبر۔ میرے دوستو، آخری بات اس دیتے ختم کرتے ہاں کہ درود پڑھو، درود و سلام پڑھو، اس نیت دے نال پڑھو کہ میرے حضور ساڈا درود و سلام سن رہے ہیں، نیکی کرو انشاءاللہ اس نیت دے نال کرو کہ حضور ساڈی شفاعت کرن گے، حضور اللہ اکبر، نبی کریم صلی اللہ علیہ وسلم قیامت والے دن ساڈی شفاعت بھی کرن گے، محبت والے لوگاں دی شفاعت کرن گے، آپ وسیلہ بنن گے، اور رب ساڈا بیڑا پار کرے گا۔ آمین بجاہ سید المرسلین۔